نجات دا ذریعہ بنائے۔ بڑے ہی اختصار دے نال حمد باری تعالیٰ تو اپنے کلام دا آغاز کرانگا۔ شاعر کہندا ہے شارگ تو نیڑے اللہ، شارگ تو نیڑے اللہ، سانو سمجھینا تو کلا۔ شارگ تو نیڑے اللہ، شارگ تو نیڑے اللہ، سانو سمجھینا تو کلا۔ خالق مالک رازق جگدا اس دی شان بلندے، خالق مالک رازق جگدا اس دی شان بلندے۔ دنیا دا ہر ذرہ ذرہ او دی مٹھی دے وچ بندے، دنیا دا ہر ذرہ ذرہ او دی مٹھی دے وچ بندے۔ اسی عابد او معبودے، اسی عابد او معبودے، اسی ساجد او مسجودے، اسی ساجد او مسجودے۔ ساڈا اس بن کوئی نہیں واللہ، سانو سمجھینا تو کلا۔ ساڈا اس بن کوئی نہیں واللہ، سانو سمجھینا تو کلا۔ شارگ تو نیڑے اللہ، سانو سمجھینا تو کلا۔ ساڈی اللہ نال پریتے، ساڈی اللہ نال پریتے، ساڈی اللہ نال پریتے۔ ساڈا مسلک اہل حدیث، ساڈا مسلک اہل حدیث۔ ساڈی انشاء اللہ جیتے، ساڈی انشاء اللہ جیتے، ساڈی انشاء اللہ جیتے۔ کیوں؟ ساڈا ورد ہے حسبون اللہ، سانو سمجھینا تو کلا۔ ساڈا ورد ہے حسبون اللہ، سانو سمجھینا تو کلا۔ شارگ تو نیڑے اللہ، شارگ تو نیڑے اللہ، سانو سمجھینا تو کلا۔ آمینہ دلال جناب محمد نبی پاک علیہ السلام دا نام آئے، درود گاج واج کے محبت نہ بلند وانا پڑھیا کرو صلی اللہ علیہ وآلہ وسلم دی شان عظمت اور عفت حوالہ دنال چند اشعار پیش کر کے اجازت چاہاں گا۔ شاعر کہندا ہے میرے آقا دیاں صفیتاں پیا کردہ زمانہ ہے، جنوں آمینہ دے لال نال پیارے، ایک ورہ سجا چوکے کو سبحان اللہ، ایک ورہ پھر کو سبحان اللہ۔ میرے آقا دیاں صفیتاں پیا کردہ زمانہ ہے، سب سوہنیاں تو سونا، سب سوہنیاں تو سونا، حسنین دا نانا ہے، سب سوہنیاں تو سونا، حسنین دا نانا ہے۔ میرے آقا دیاں صفیتاں اوہ رب قسماں اٹھائیاں نے، وچ قرآن دے آیاں نے، رب قسماں اٹھائیاں نے، وچ قرآن دے آیاں نے۔ چہرہ میرے آقا دا، نبی پاک علیہ السلام دے چہرے دی گل کرن لگا وا، جنوں جنوں نبی پاک علیہ السلام نال پیارے اپنی محبت اظہار سبحان اللہ کہہ کے کرے آجے۔ بڑا توجہ والا جملہ، چہرہ میرے آقا دا جی، چہرہ چہرہ میرے آقا دا،
جویں حسن خزانہ ہے چہرہ میرے آقا دا جویں حسن خزانہ ہے سب سوہنیاں تو سونا اور کس نبی دی شان بیان کر رہے ہیں ذرا غور کرنا اور جد رتبے نہ کوئی تولے جد رتبے نہ کوئی تولے او دی کیڑاری سے کرے جدے لباؤں تے رب بولے اور جدا جگ دیوانہ ہے جدا جگ دیوانہ ہے زہرا دا بابا ہے حسنین دا نانا ہے میرے آقا دیاں صفتاں پیا کر دا زمانہ ہے سب سوہنیاں تو سونا اوہ کیوں آقا میں چنور گا اے ساری دنیا جانے دیئے کیوں آقا میں چنور گا اے ساری دنیا جان دیئے میرے کملی والے دا توجہ کرنا میرے کملی والے دا میرے کملی والے دا اے چنوی دیوانہ ہے میرے کملی والے دا اے چنوی دیوانہ ہے سب سوہنیاں تو سونا حسنین دا نانا ہے میرے آقا دیاں صفتاں اور آخر دے جناب ابو بکر صدیق سارے مل کے گو رضی اللہ تعالیٰ عنہ جناب عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ مادی گل کرنے کا کون جناب ابو بکر صدیق نے رضی اللہ تعالیٰ عنہ آنا آج پتہ چل جائے اس پنڈ در نبی پاک دے غلام آئے نے نبی پاک دے صحابانوں منن والے آئے نے کون جناب ابو بکر صدیق نے ابو بکر عمر دی کی شان سناوا تینو ابو بکر عمر دی کی شان سناوا تینو آقا دیاں قدماں وچ صحابہ والا دویاں لڑا کے کہیا سبحان اللہ آقا دیاں قدماں وچ مدنی دیاں قدماں وچ دعاں دا ٹھکانہ ہے ارے سارے نہیں چکے ذرا مل کے کہو سبحان اللہ آقا دیاں قدماں وچ مدنی دیاں قدماں وچ دعاں دا ٹھکانہ ہے سب سوہنیاں تو سونا حسنین دا نانا ہے میرے آقا دیاں صفتاں پیا کر دا زمانہ ہے سب سونیاں تو سونا